کیرا لیندے پا۔ ماواں جدوں مر جاندیاں۔ واہ جی، ماشاءاللہ۔ کوئی کہندا نئیں او پت گھر آ۔ ماواں جدوں مر جاندیاں۔ ماشاءاللہ۔ ایہہ اپنیاں ماواں والی ای ٹھنڈ کون پاؤندا اے۔ منہ متھا چم کے تے سینے کون لاؤندا اے۔ کون منگدا ای مگروں دعا۔ سبحان اللہ۔ ماواں جدوں مر جاندیاں۔ ایہہ پت بھاویں برا ہووے، ماں برا کہندی نہیں، مر کے وی بچیاں دا دکھ کدی سہندی نہیں۔ واہ، سبحان اللہ۔ لگن دیندی نہیں ای تتی وا۔ اللہ سوہنیا کرم کماویں، اللہ سوہنیا کرم کماویں، ای ماں میری نوں جنت پہنچاویں۔ کر کے رحمت اتے نی مائے آئیں گی کیہڑی رتے۔ اے ماں میری نے اک باغ لگایا، ماں میری نے اک باغ لگایا، بھر بھر مشکاں پانی پوایا۔ لگے انگوراں دے گچھے، نی مائے آئیں گی کیہڑی رتے۔ واہ جی، سبحان اللہ۔ ماواں تے پتراں دا ساک انوکھا، ماواں تے دھیاں دا ساک انوکھا۔ پچھ لے بھاویں توں ساریاں لوکاں، ماں بنا کوئی نہ پچھے، نی مائے آئیں گی کیہڑی رتے۔ واہ جی واہ، سلامت رہو۔ سرکار مدینہ اپنی اماں جی دی قبر مبارک تے، حضرت آمنہ دی قبر مبارک تے کھڑے نیں تے کہندے ہون گے، شاعر کیا خوب لکھدا ہے کہ پت تیرا قبر تے روندا، واہ جی، ماشاءاللہ۔ اٹھ اماں گھر چلیے۔ میرے دلوں قرار نئیں آؤندا، اٹھ اماں گھر چلیے۔ ایں دکھ سکھ چل کے توں مائے مینوں پالیا۔ واہ جی واہ۔ ہویا میں جوان تے توں دور ڈیرا لا لیا۔ واہ جی۔ دکھ سانول دا کوئی نئیں ونڈاؤندا، اٹھ اماں گھر چلیے۔ جیہدے اتے راضی یارو اللہ دی سمان نئیں۔ واہ، سبحان اللہ۔ اوہدیاں نصیباں وچ جنتاں دی چھاں نئیں۔ جیہدے اتے راضی یارو اللہ دی سمان نئیں، اوہدیاں نصیباں وچ جنتاں دی چھاں نئیں۔ یار سانولا اک کہندا ای خدا، ماواں جدوں مر جاندیاں۔ واہ، سبحان اللہ۔ جے ساڈی ویڈیو چنگی لگے، ساڈے چینل نوں ضرور فالو کرو۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔ کیا بات ہے۔